اج ہیگا پیر دا دن، صورتحال فیر اوتھے دی اوتھے کھڑی اے۔ مشرق وسطیٰ آلی، مشرق وسطیٰ جیہڑا اک واری فیر جنگ دے سائے دے وچ جیہڑا نا اوہ پلدا پیا۔ جنگ بندی دیاں گلاں بالکل ای دم توڑ گئیاں نیں۔ واشنگٹن اور تہران اک واری فیر اکھاں چ اکھاں پا کے اک دوجے دے سامنے کھڑو گئے۔ ایہہ جیہڑی بیان بازی اے، ایہدی جنگ جاری اے۔ دھمکیاں بجائے گھٹ ہون دے مزید ودھدیاں پئیاں۔ سمندر دے وچ جنگی جہاز موجود نیں اور دنیا بار بار پچھدی پئی اے کہ ایہہ خطہ فیر جنگ دے دہانے تے پہنچ گیا۔ کی آبنائے ہرمز دوبارہ بند ہوئے گی؟ کی تیل مہنگا ہوئے گا؟ کی عالمی معیشت اک واری فیر ڈانواں ڈول ہو جائے گی؟ اور سب توں وڈا سوال، کی امریکہ اور ایران دے درمیان خفیہ طور تے سفارتکاری ناکام ہو چکی اے؟ ڈونلڈ ٹرمپ 14 اور 15 جون نوں چین دے دورے تے جاندے پئے آ، ایہہ وی بڑا امپورٹنٹ اے۔ پہلے ایہہ ہوا چلدی پئی سی کہ ٹرمپ دے بیجنگ پہنچن توں پہلے ای مشرق وسطیٰ دی جیہڑی ایہہ اگ اے نا، ایہہ ٹھنڈی ہو جائے گی، لیکن ہویا نہیں ایداں۔ سفارتی حلقیاں دے وچ امید دی اک جیہڑی کرن ہیگی اے، اوہ دکھائی دیندی پئی سی کہ شاید کوئی وچ دا راہ نکل آوے۔ مگر ہن کی چلدا پیا اے؟ ایہہ ساریاں امیداں جیہڑیاں نیں، اوہ دم توڑدیاں پئیاں نیں۔ مشرق وسطیٰ دے جیہڑے شعلے نیں، اوہ بجھن دی بجائے مزید بھڑکدے پئے۔ ایہدی وڈی وجہ کی اے؟ ایہدی وڈی وجہ ایران دا دو ٹوک جواب اے، جیہنے واشنگٹن دے وچ کھلبلی مچا دتی اے۔ ایران نے ایٹمی پروگرام اور یورینیم توں متعلق امریکی شرائط نوں جیہڑا نا اوہ کچرے دے ڈھیر دے وچ جا کے سٹ دتا اے۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل نے اس سارے حوالے نال اک وڈا ای دھماکہ کر دتا اے۔ اخبار دا دعویٰ اے کہ تہران نے پاکستان دے ذریعے جنگ ٹالن دی اک واسطے جیہڑا نا اوہ ایہدا اک جواب بھیجیا سی، لیکن اوہ جیہڑا جواب سی، جیہڑا کہ اس جنگ نوں ٹال سکدا سی، اوہ ٹرمپ دی مرضی دے مطابق نہیں سی۔ ایران نے آکھیا کہ اوہ صرف اور صرف لمیٹڈ مدت واسطے، یعنی محدود مدت واسطے یورینیم دی افزودگی جیہڑی اے نا، اوہ روک سکدا اے۔ اوہدا صرف ٹائم شارٹ تسی کرو گے۔ اسی بالکل ای کہہ دئیے کہ جی اسی ایہدی روک تھام کر لاں گے، ایہہ نہیں ہیگا۔ لیکن امریکہ دی گل ایہہ اے، اوہ کہندا اے کہ نہیں، لانگ ٹرم جیہڑی پلاننگ اے، جیہڑیاں لانگ ٹرم شرطاں نیں، اوہ تسی منو۔ اوہدے توں ایران جیہڑا نا اوہ صاف صاف انکار کردا پیا۔ واشنگٹن چاہندا اے کہ ایران اگلے 20 سال تک، ایہناں دی وی پلاننگ چیک کرو نا، ایہہ وی کوئی سال، 2 سال، 5، 10 سال نہیں، دو دہائیاں تک کہندے آ کہ بھئی ایہنوں ہتھ نہیں پاؤنا ہیگا تسی یورینیم نوں۔ ایرانی قیادت نے اس مطالبے نوں ناقابل قبول قرار دیندے ہوئے مسترد کر دتا اے۔ اوہناں نے صاف صاف چٹا ننگا کورا آکھیا کہ جی سانوں ایہہ آلی گل منظور نہیں ہیگی۔ جے تاں توں کہنا اے کہ کوئی 5-6 مہینیاں دی یا سال دی گل ہیگی اے تے چلو اسی من لینے آں، لیکن 20 سال تک اسی کوئی بچے نہیں ہیگے، 20 سال تک اسی نہیں ایہہ گل تیری مندے۔ کی 20 سال دی پابندی کسے وی آزاد ملک واسطے ممکن اے؟ ایہہ تسی دسو۔ ایہہ اوہ سوال اے جو کہ تہران دیاں گلیاں دے وچ گونجدا پیا۔ نالو نال ایران نے آپدا اک فارمولا وی پیش کر دتا اے۔ ایہدے وچ مرحلہ وار جنگ بندی دی گل تاں کیتی گئی اے، آبنائے ہرمز نوں ہولی ہولی کھولن دی تجویز دتی گئی اے اور ایہہ وی آکھیا گیا اے کہ اگلے 30 دناں دے وچ نویں مذاکرات شروع کیتے جا سکدے اے، اگلے 30 دناں تک۔ ٹھیک اے، تہران دا جیہڑا موقف اے بڑا واضح، سادہ اور نمایاں اے۔ اوہ ایہہ ہیگا کہ جی پہلے پابندیاں ختم کرو، بحری ناکہ بندی ہٹاؤ، فیر آپاں کر لینے آں گل بات، نال چاہ وی پیواں گے اکٹھے بہہ کے، گلاں وی ماراں گے آپاں، زندگی دیاں گلاں وی ڈسکس کراں گے۔ پہلے آہ والے کم تاں کرو نا دو، فیر ہور گلاں وی کر لاں گے۔ ایران دا کہنا اے کہ اگر دباؤ کم کیتا جائے تاں خطے دے وچ کشیدگی گھٹ کرن دے وچ کافی پیش رفت ہو سکدی اے۔ مگر ایہہ چیز اے کہ کی ٹرمپ کسے دی وی سنن دے جیہڑا موڈ چ ہیگا؟ اوہ کسے دی گل بات کوئی سننا چاہندا اے؟ ایران دے اس جواب نے جیہڑا نا اوہ ڈونلڈ ٹرمپ نوں اگ بگولا کرتا کہ جی ایہہ کس دی سنے گا یا ایہدا کوئی موڈ ہیگا سنن دا؟ اچھا، ٹرمپ ہمیشہ دی طرح اپنے مخصوص جارحانہ انداز دے وچ نظر آندا اے۔ ایران نے جیہڑا نا ایہہ چیز آکھی اے کہ جی ایہدا کوئی موڈ نہیں ہیگا گل کرن دا۔ بہرحال، ڈونلڈ ٹرمپ نے ایران دی جیہڑی ساریاں تجویزاں سی، اوہناں نوں مسترد کر دتا اے۔ ٹرمپ نے غصے دے وچ آ کے فیر کچھ کہہ دتا اے۔ اک تاں غصہ بہت آندا اے ڈونلڈ ٹرمپ نوں۔ ٹرمپ نے غصے دے وچ آکھیا کہ اوہناں نے ایران دے نام نہاد نمائندیاں دا جیہڑا جواب اے اوہ پڑھ لیا اے اور اوہناں نوں بالکل وی پسند نہیں آیا۔ اوہناں دے نزدیک ایہہ جواب ناقابل قبول اے۔ اس وقت صورتحال ایہہ اے کہ دونوں ممالک دے درمیان خلیج گھٹ ہون دی بجائے ودھدی جا رہی اے۔ ٹرمپ دا پارہ کافی ہائی ہو چکیا اے اور اوہ کسے وی رعایت دے موڈ وچ نہیں لگدا پیا۔ ٹرمپ نے ایران دے اتے کافی سنگین قسم دے الزامات دی بوچھاڑ کر دتی اے۔ اوہ پہلے وی الزامات لاندا اے، ہن تاں مینہ برساتا الزامات دا۔ اوہناں دا کہنا اے کہ تہران پچھلے 47 سالاں توں، اچھا، ایہہ تاں ایران نوں غصہ دواؤن والی گل اے۔ اوہناں دا ایہہ کہنا کہ تہران پچھلے 47 سال توں دنیا نوں دھوکا دیندا پیا۔ اوہناں نے تاں ایہہ وی چیز آکھ دتی اے کہ ایران صرف اور صرف ٹال مٹول کردا پیا اور گیماں کھیڈدا پیا۔ ٹرمپ نے حال ہی دے وچ 42,000 بے گناہ مظاہرین دے قتل دا الزام وی ایرانی حکومت دے اتے تھوپ دتا اے۔ ایہہ الزامات صرف ایران تک محدود نہیں رہے۔ اوہناں نے اپنے جیہڑا اوہناں توں پہلے اک جیہڑا صدر ہیگا سی باراک اوباما، اوہنوں وی آڑے ہتھوں لیا۔ اوہدے گرد وی جیہڑا نا اوہ گھیرا تنگ کر دتا اے۔ ٹرمپ نے ایہہ دعویٰ کیتا اے کہ جیہڑا اوباما اے، اوہنے ایران نوں پلیٹ دے وچ رکھ کے سارا کجھ پیش کیتا اور اسرائیل ورگے اتحادیاں نوں نظرانداز کر کے تہران نوں اک نویں زندگی دتی اے۔ اچھا، اوہناں نے نواں شگوفہ چھڑ دتا اے اوباما آلا۔ ٹرمپ دے مطابق اوباما دور دے وچ اربوں ڈالر نقدی دی صورت دے وچ تہران پہنچائے گئے سی۔ اوہناں نے طنز کیتا کہ واشنگٹن اور ورجینیا دے بینکاں توں جیہڑی ساری رقم سی اوہ کڈھی گئی اور ایرانی جیہڑی حکام نیں اوہناں نوں خود سمجھ نہیں آندا پیا سی کہ ایہدا کریے کی۔ اچھا، ایہہ جیہڑے بیانات نیں ایہہ ظاہر کردے آ کہ ٹرمپ اس معاملے نوں ذاتی انا دا مسئلہ بنا چکے آ۔ اوہ ثابت کرنا چاہندے آ کہ اوہ اوباما توں زیادہ سخت اے، بڑا ہارڈ کور اے اور ڈیل میکر اے۔ لیکن کی ایہہ سختی جیہڑی اے اوہ کسے وڈے حادثے دا کوئی پیش خیمہ تاں نہیں بن جائے گی؟ ایہہ سختی جیہڑی اے اوہ مزید حالات سنگین تاں نہیں کر دے گی؟ ایہہ سختی جیہڑی اے اوہ دنیا نوں، کی کہندے نیں، بالکل ہی بیڑا غرق تاں نہیں کر دے گی؟ کی ایہہ صرف اور صرف الزامات جیہڑے ہیگے نیں اوہ لان نال جنگاں رک جاندیاں؟ وی تم نے یہ کر دیا، بولے جی تے توں انج کیتا، ایہدے نال جنگ رکدی اے؟ نہیں، حالات مزید خراب ہوندے۔ دوجے پاسے تہران دا جیہڑا لہجہ اے اوہ وی کسے توں گھٹ نہیں ہیگا، لیکن اوہدے لہجے دے وچ نا اک مدبر، جیہنوں کہندے آ نا کہ بندہ مدبرانہ گفتگو کردا اے، اوہدے لہجے دے وچ بچگانہ گلاں نہیں ہوندیاں۔ اوہدا لہجہ کافی سخت ضرور اے۔ ہن ظاہری گل اے کہ تسی کسے بندے نوں ایہہ آکھو کہ جی میں تہاڈا انج کر داں گا، میں تہاڈا بیڑا غرق کر داں گا، میں تہانوں پتھر دے دور چ بھیج دیواں گا، تے اوہ بولے وی نہ، ایہہ نہیں ہو سکدا۔ صدر پزشکیان نے واضح کیتا اے کہ ایران جیہڑا اے نا اوہ سن لوے، اسی، اوہنے خالی صرف اوہدی گل نہیں کیتی امریکہ دی، اوہنے کہیا کہ کسے وی دشمن دے سامنے اسی نہیں جھکنا، اسی نہیں جھکاں گے۔ اوہناں دا ایہہ وی کہنا اے کہ مذاکرات دا مطلب جیہڑا ہوندا اے نا اوہ ہتھیار پاؤنا یا پچھے ہٹنا ہرگز نہیں ہیگا۔ یعنی ایہہ چیز اوہناں نے باور کرائی اے کہ مذاکرات دی گل بات جیہڑی اے نا اوہ ایہہ دوناں فریقین نوں اک پیج دے اتے لیان واسطے اے کہ بھئی اسی آہ آہ چیزاں مندے آں اور جیہڑا جنگ اے نا یا جیہڑی لڑائی اے اوہ اپنے وچ ختم ہو گئی۔ لیکن اگر کوئی ایہہ سمجھدا اے کہ اسی ہتھیار سٹ دتے نیں اور اسی پچھے ہٹ گئے آں، ایہہ گل نہیں ہیگی۔ نہ اسی ہتھیار سٹے نیں اور نہ ہی اسی پچھے ہٹے آں۔ ایرانی میڈیا اور ایجنسیاں دا ایہہ کہنا اے کہ اوہناں دے قومی منصوبے ٹرمپ نوں خوش کرن واسطے نہیں بنائے جاندے۔ اوہناں دے نزدیک ٹرمپ دا ردعمل جیہڑا نا اوہ ککھ برابر، یعنی کوئی اہمیت نہیں رکھدا۔ ایران دا کہنا اے کہ اگر ٹرمپ اوہناں دے جواب توں خوش نہیں ہیگا تے ایہہ گل جیہڑا نا اوہ اس گل دی دلیل اے کہ ایران صحیح راہ دے اتے اے۔ ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی کمیٹی دے ترجمان ابراہیم رضائی نے تاں سدھی دھمکی ٹھوکی اے۔ اوہناں نے خبردار کیتا اے کہ ایران دے صبر دا پیمانہ لبریز ہو چکیا اے۔ ہن صبر ساڈے وچ نہیں رہیا، اسی بتھیرا صبر کر کے ویکھ لیا۔ اوہ کہندے نیں پنجابی چ، چل کوئی نہیں، چل ہاؤ، چل ہاؤ، لیکن ہن نہیں ہیگا ایہہ کھاتا۔ اگر ایہناں دے جہازاں دے اتے حملہ ہویا تے اوہ امریکی اڈیاں نوں نشانہ بناؤن توں گریز نہیں کرن گے، پچھے نہیں ہٹن گے، اوہ سدھا فیر امریکی اڈیاں نوں ٹارگٹ کرن گے۔ برطانیہ اور فرانس توں وی سخت قسم دی وارننگ دتی گئی اے کہ اوہ آبنائے ہرمز توں دور ہی رہن۔ ایران نے جیہڑا اے اوہ دو ٹوک آکھیا اے کہ اگر ایہناں ممالک نے آپدے جنگی جہاز اس آبی گزرگاہ دے وچ بھیجے تاں فیر ایرانی افواج ایہدا فیصلہ کن اور فوری طور تے جواب دے گی، اور ایہہ اٹ دا جواب پتھر نال دین دی صورتحال دے مترادف ہوئے گا۔ آبنائے ہرمز دنیا دی اہم ترین تجارتی گزرگاہ ہیگی اے اور ایتھے دنیا دی تیل دی سپلائی دا بہت وڈا حصہ گزردا اے۔ اگر ایتھے گولی چلی تاں فیر چلے گی سارے پاسے، یعنی فیر اوور آل جیہڑی تپش اے نا، جیہڑا ایہدا سیکا ہیگا، اوہ ہولی ہولی آسے پاسے دے ملکاں دے اتے وی آئے گا۔ عالمی معیشت جیہڑی اوہ بالکل ہی ڈانواں ڈول، زمین بوس ہو جائے گی۔ پاکستان چ تاں خیر ویسے ہوئی پئی اے، اور تیل دیاں قیمتاں اوہ اپنے آپ نوں تلاویاں لا کے تے اوہ گڈیاں چڑھ جان گیاں اوہدیاں آسمان تک۔ کی دنیا اس وڈی تباہی دی متحمل ہو سکدی اے؟ کی اوہ چاہندی اے؟ کی اوہدے چ برداشت ہیگی کہ اوہ ایہہ والا پہاڑ چک لوے؟ اک پاسے امریکہ دی سپر پاور ہون دی انا اور دوجے پاسے ایران دی آپدی خودمختاری دے اتے سمجھوتا نہ کرن دی ضد۔ اس ٹکراؤ دے وچ پسدا کون پیا اے؟ ایہہ چکی وچ پسدا کون پیا اے؟ عام انسان اور خطے دا امن۔ لوکی پچھدے پئے اے کہ کی ایہہ صرف اور صرف ٹرمپ دے چین دے دورے توں پہلے دا اک، جیہنوں کہندے نا پریشر ٹیکٹکس، اوہ نیں؟ کی ایہہ صرف میز دے اتے بیٹھن توں پہلے دی سودے بازی اے، یا واقعی آپاں اک ایسی جنگ دی طرف جاندے پئے آں جیندا کوئی وی فاتح نہیں ہو سکدا؟ سیاست دی بساط دے اتے جیہڑے مہرے نیں اوہ مسلسل ہلدے پئے نیں، لیکن ایہناں مہریاں دے پچھے لکھاں زندگیاں داؤ دے اتے لگیاں پئیاں، جنہاں دے بارے چ کسے نوں کوئی پرواہ نہیں ہیگی۔ ایران دی تجویز دے وچ 30 دن دی مہلت اور مرحلہ وار امن دی گل موجود ہیگی اے، مگر کی واشنگٹن دے وچ کوئی ٹھنڈے دماغ والا بندہ ہیگا جیہڑا ایہدے اتے غور کرے کہ سارے ہی ٹرمپ اکٹھے ہوئے نیں اوتھے؟ اس وقت جیہڑی صورتحال اے اوہ اگے انج اے کہ اگے ودھو تاں کھوہ اے، پچھے جے جاؤ تاں جیہڑا نا اوہ کھائی اے۔ اگر امریکہ پچھے ہٹدا اے تے ٹرمپ دی ساکھ متاثر ہوندی اے، اور اگر ایران جھکدا اے تے اوہدا ایٹمی وقار خاک دے وچ ملدا اے۔ دونوں فریقین نے آپدے آپ نوں اک ایسی بند گلی دے وچ رکھیا ہویا جتھے واپسی دا راہ وی مشکل نظر آندا اے۔ عالمی برادری خاموش تماشائی بنی پئی اے، یا فیر ہو سکدا اے کہ اوہ صرف بیانات دی حد تک محدود اے۔ روس اور چین دا کردار وی اس ساری صورتحال دے وچ انتہائی اہم اے۔ خاص کر کے ٹرمپ دے دورہ چین دے تناظر دے وچ خطے دے وچ عسکری سرگرمیاں وی ودھدیاں پئیاں، بہت کجھ چلدا پیا ایتھے۔ امریکی بحری بیڑے کافی متحرک نظر آندے پئے نیں۔ ایران نے آپدے دفاعی نظام نوں کافی الرٹ کیتا ہویا اے۔ خلیجی ممالک دی صورتحال دے اتے وی گہری نظر رکھے ہوئے اے۔ اسرائیل پہلے ہی ایران دے خلاف سخت موقف رکھدا اے۔ ادھر دوجے پاسے روس اور چین کھل کے امریکہ دے اتے تنقید کردے پئے آ۔ چین چاہندا کہ خطے دے وچ استحکام رہوے، کیونکہ اوہدی معیشت تیل دے اتے ڈیپینڈ کردی اے۔ روس جیہڑا نا اوہ اس بحران نوں امریکہ دے اتے دباؤ ودھاؤن واسطے اک موقع دے طور تے دیکھدا پیا اے۔ مطلب ایداں لگدا پیا اے جیویں مشرق وسطیٰ اک واری فیر عالمی طاقتاں دی شطرنج بن چکیا اے۔ ہر ملک آپدی آپدی چال کھیڈدا پیا اے، مگر نقصان کیندا ہوندا پیا اے؟ میرا اور تہاڈا، عام انسان دا نا۔ سوشل میڈیا دے اتے وی ایہہ بحران جیہڑا نا اوہ ٹاپ ٹرینڈ بنیا ہویا۔ کوئی کہندا پیا کہ جنگ ناگزیر اے، کوئی کہندا پیا کہ صرف دباؤ ودھاؤن دی حکمت عملی اے، لیکن زمینی حقیقت ایہہ اے کہ حالات مسلسل پیچیدہ اور کشیدہ ہوندے پئے۔ ہر بیان توں بعد بازار ہلدے پئے اے، ہر دھمکی توں بعد عالمی میڈیا دیاں سرخیاں بدلدیاں پئیاں نیں۔ عرب دنیا دے وچ خوف پایا جا رہیا۔ لوکی پچھدے پئے اے، اگر ایہہ جنگ دوبارہ چھڑ گئی تاں فیر کی بنو؟ کی تیل دی سپلائی رک جائے گی؟ کی پروازاں متاثر ہو جان گیاں؟ کی خطہ فیر اگ وچ جلے گا؟ بہرحال، اوہ پنجاب وچ کہندے نیں نا کہ جدوں ہاتھی لڑدے نیں تے جیہڑی اوہ تھلے گھاہ ہوندا نا جیہڑا، اوہ ہی رل جاندا اے، اوہدا تاں بیڑا غرق ہو جاندا اے۔ یعنی طاقتور ٹکراندا اے تے نقصان جیہڑا نا اس وچارے گھاہ دا جیہڑا زمین دے اتے اے، نقصان اوہدا ہوندا اے۔ سفارتی حلقے ہن وی امید لا کے بیٹھے آ کہ شاید کوئی درمیانی راہ نکل آوے۔ لیکن مسئلہ ایہہ اے نا کہ دونوں فریقین جیہڑے نیں اوہ مندے ہی نہیں پئے، آپدی آپدی ضد تے قائم نیں۔ امریکہ مکمل یقین دہانی چاہندا، اوہ کہندا اے کہ بھائی مینوں دے گارنٹی۔ ویسے ویکھیا جاوے تاں امریکہ مکمل طور تے نا اک خوف دے عالم دے وچ مبتلا اے۔ اوہ ڈر گیا ویسے ایران دے کولوں، اور ایران ایہہ کہندا اے کہ ساڈی خودمختاری دے اتے گل نہ کر، سانوں جیہڑی نا مکمل آزادی چاہیدی اے۔ اک قدم ایدھر، اک قدم اودھر، مگر اعتماد جیہڑا اے اوہ کتے وی نظر نہیں آندا پیا۔ یعنی ایہی اوہ خلا اے جو کہ خطرناک بندا جا رہیا۔ اگر مذاکرات ناکام ہوئے تاں صرف اور صرف میز نہیں الٹن گے، بلکہ پورا دا پورا خطہ اتھل پتھل ہو جائے گا۔ دنیا دیاں نظراں ہن صرف آؤن والے چند دن تے جمیاں پئیاں نیں۔ کی پس پردہ رابطے کامیاب ہون گے یا فیر بارود دی جیہڑی بو ہیگی اے اوہ سفارتکاری دے اتے حاوی ہو جائے گی؟ اس پوری صورتحال دے وچ پاکستان وی خاموش تماشائی نہیں رہ سکدا، کیونکہ ایہدا لوڈ ساڈے تے وی آندا پیا اے۔ پاکستان ہمیشہ خطے دے وچ امن دی گل کردا آیا اے۔ اسلام آباد جاندا اے کہ مشرق وسطیٰ دے وچ اگ بھڑکی تاں اوہدے اثرات پاکستان تک ضرور پہنچن گے۔ معاشی دباؤ ودھے گا، ویسے ہور کنا کو ودھے گا؟ بیرون ملک پاکستانی متاثر ہون گے، ہو وی چکے اے، مزید ہون گے۔ تیل مہنگا ہو چکیا اے، مزید ہوئے گا۔ اسی واسطے پاکستان سمیت کئی ممالک ایہہ چاہندے نیں کہ جنگ نہیں بلکہ مذاکرات ہون۔ مگر سوال فیر وی اوتھے دا اوتھے ہی اے۔ اس ساری تمہید توں بعد وی گل دا لبِ لباب اور نچوڑ ایہی اے کہ کی واشنگٹن اور تہران اک دوجے دے اتے بھروسہ کرن گے یا دنیا اک نویں بحران دے دروازے دے اتے کھڑی ہوئے گی؟ آؤن والے دن فیصلہ جیہڑا نا اوہ کرن گے کہ خطہ امن ول جاندا ہے یا فیر تصادم دے ول جاندا ہے۔